بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات، اب بلا تاخیر میں دعوت خطاب دیاں گا ساڑے آئے ہوئے معزز مہمان فضیلت الشیخ محترم جناب عزت معاب حضرت مولانا حاجی ابو بکر حسین صاحب افکوٹلی رائے ابو بکر و انشاءاللہ میگتے آندے نے اور اپنے خیالات دا اظہار فرماندے نے۔ محترم جناب حاجی ابو بکر حسین صاحب افکوٹلی۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ان رحمت اللہ قریب من المحسنین۔ بے شک اللہ ذوالجلال دی رحمت نیکو کاراں دے نال ہے، نیک بندیاں دے نال ہے۔ صدق اللہ العظیم۔ جدوں پیارا فضلاں ہارا تے فضل کرن تھی آوے، چکڑ بریاں تے کٹرلیاں نو رب پکڑ کلے جلاوے۔ سامعین گرامی حضرات، اللہ بڑی دی تعریف جو ساڈا خالق ہے، مالک ہے، داتا ہے، گنج بخش ہے، غوث العظم ہے، جو مالک الملک ہے اور مالک الملوک بھی ہے، بادشاہاں دا بھی مالک ہے، بادشاہی دا بھی مالک ہے، سلطنت دا بھی مالک ہے۔ سب تعریف اللہ کائنات دے واسطے تمام۔ درود و سلام، تحفہ ہدیہ عقیدتاً رحمتاں سلام امام الحرمین امام القبلتین ساقی کوثر شافی معاشر ویرو دعا دا ویلا آمین کہہ دو۔ اللہ سونے پاک پیغمبر دی سفارش نصیب فرمائے، ساقی کوثر دے ہتھ اللہ جامع کوثر نصیب فرمائے، سرکار مدینہ اللہ سرکار دا مدینہ دکھائے، سرور قلب و سینہ جناب محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کروڑا رحمتہ فرمائے، درود و سلام دی اللہ برکھا برسائے، سانو درود و سلام پڑھن دی توفیق عطا فرمائے، درود پڑھن دی
دی توفیق عطا فرمائے اور درود مسنون پڑھن دی توفیق عطا فرمائے. اللہ قبول کر کے سونا ساڑی اپنی بارگاہ وچ قبول فرما کے سونے دی زیارت اور سفارش دا ذریعہ بنائے. سامعین گرامی حضرات، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کمال جمال میں قربان جاواں. جابر فرماندے نے آندے نے عجب نام ہے سونا محمد نرالا. کہہ دو صلی اللہ ہو قصوریوں نیڑے ہو جو تے درود پڑھ دے جو میرے بھائی. رحمت دا نزول ہو گیا، قبولیت دیاں دعاواں. حضرات عجب نام ہے سونا محمد نرالا، او سونا کملی والا سونا کملی والا. محمد نے کیتا سارا جگ اجالا. محمد دا نام پڑھو صلی اللہ ہو. محمد دا نام ساری دنیا تو آلہ. محمد دا نام پاویں دشمن علاون اونا دے بھی لب دومیں جفیاں پہ پاون. عائشہ ہے راوی رضی اللہ تعالی عنہ، عائشہ ہے راوی نبی نے سنایا ایک دن میرے کول جبرائیل آیا. او کہے لیندے چڑھ دے نو میں ٹونڈے آیا. اے ٹکڑا زمین دا میں سارا چگایا. میں ایک ایک نو ڈٹھا چھڑی کسر کوئی نہیں، پر محمد تو افضل ڈٹھا بشر کوئی نہیں. سید البشر کالی کملی والا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرے بھئی افطاری دا ویلا قبولیت دا ٹائم. مختصر دعا اور حالات میرے بھائیو صحابہ دی شان اور نیکو کاراں دیاں کارنامے چند بیان کرنے نے بھائی. اللہ سن کے عمل دی توفیق عطا فرمائے. میں قربان جاواں مہینہ اللہ پاک نے انتخاب کیتا ہے میرے بھائیو. اے اللہ پاک دے انتخاب ہوندے نے 18,000 مخلوقاں نے، بلکہ اللہ پاک دا قرآن فرماتے نے وَمَا يَعْلَمُ جُنُودَ رَبِّكَ إِلَّا هُوَ. اے جن جہان رب نے بنائے نے رب بھی جان دے اندازہ ہی کوئی نہیں، پر سب تو زیادہ سب تو پیارا بنایا ہے اللہ پاک نے حضرت انسان بنایا ہے. آوازاں دی لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ پاک نے حضرت انسان سب نالو سونا بنایا ہے. حضرات جلدیاں چلدیاں اللہ دیاں مساجد اس زمین تے بڑیاں نے، لیکن جب اللہ پاک نے انتخاب نہ چکیتا اللہ بیت اللہ دے انتخاب کیتا میرے بھائی. آوازاں دی ناوالا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اس مکے شہر نو اس بیت اللہ شریف نو اللہ نے جہان والیاں واسطے ہدایت دا مرکز بنا چھڑیا ہے. حضرات مہینے 12 نے 12 مہینے رب دے نے میرے بھائی، لیکن انہاں چوں شان ملیا ہے تے رب نے رمضان دا شان بنایا ہے کیونکہ دے وچ اللہ دا قرآن نازل ہویا ہے. آوازاں دی شہر رمضان الذی انزل فیہ القرآن. حضرات مہینہ چوں اللہ پاک نے دنوں دا انتخاب کیتا اور دنوں چوں جمعے دا انتخاب کر لیا میرے بھائی. آقا فرماندے نے اے جمعۃ المبارک دے اندر ایسیاں کڑیاں ہوندیاں نے اے بندہ خدا دے کولوں جو منگدا ہے اللہ تعالی فرما دیندا ہے. اے جمعے دا دن اللہ نے سردار بنا چھڑیا ہے. حضرات کتاباں ساریاں نے انگریزی تے بیالوجی الجبر ساریاں کتاباں نے حضرات، لیکن شان ملیا ہے اے بھی کتاب ہے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین.
یہ ہے کتاباں چو کتاب ہے پر ایک کتاباں تی سردار ہے شاکی کوئی نہیں اللہ ذوالجلال نازل کرنے والا میرے بھائیو اے راتاں ساریاں رب دیاں نے اللہ راتاں چو شان چنیا ہے نا اللہ لیلۃ القدر دا شان بنا چڑھیا ہے حضرات میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑا جواز کھولو نا آواز بالکل شارٹ اندہ بھائی تھوڑا جواز کھولو حضرات سنو اے لیلۃ القدر دیاں شانہ کنیاں میرے بھائی میرے پاک پیغمبر کل بنی اسرائیل دے 4 بندیاں دا تذکرہ ہویا آندے نے سونیاں انہاں 80 سال دیاں عبادتاں کیتیاں اور بیرے آئے عبادتاں کیتیاں سونیاں ساڑیاں عمرہ تھوڑیاں او ساڑے تو ثواب تو اگے لنگ جان دے سونیاں ساڑا کی بنے گا آپ فرماندے نے پروانے ہوں پریشان نہ ہو اللہ پاک نے کرات ایسی تو انو عطا فرمائیے لیلۃ القدر دی رات عطا فرمائیے اور لیلۃ القدر دی رات دا قیام ایک رات دا قیام کرنا توڑا کام میں اللہ 83 سال تے 4 مہینہ دا ثواب دے دے گا حضرات میں قربان جاواں آتے نو جدو اللہ پاک نے شہر بڑے بڑے بہت بڑے شہر اللہ نے بنائے نے لیکن جدو چنیا اے واریاں آئیاں چنن دیاں چناؤ دیاں شان مکے تے مدینے دا شان رب نے بنا چھڑے آئے حضرات میں قربان جاواں آؤ ہونا پا موضوع شروع کریے صحابہ دیاں سوچاں کیسیاں سن صحابہ دا ماٹو کیسا سی صحابہ دے خیالات کیسے سن عبدالرحمن بن عوف اے مدینے دا سیٹھے اللہ پاک نے بڑا مال عطا فرمایا اے دعوتاں کردے اپنے یاراں دیاں اللہ جنہ جب برک صاحب نو افطاری دا پروگرام دیتا ہے اللہ نہ دے مالنو پاگلا دیویں اللہ بستی لال شاہ دے اندر مسجد حسین بن علی نو دین دا مرکز بنا دے قیامت تک بات شاہ فرمائی حضرات دعوتاں دا اینا تھوڑا جا کوئی میرے بھائیو خرچے نہیں ہوں دے لیکن خرچے ساڑھے اللہ صدقہ بنا دیندہ میرے بھائی میں قربان جام عبدالرحمن نے دعوتاں کی تھی اپنے یاران دیاں میرے آقا مسجد نبی جگان دینے ابو حریرہ لیٹے آئے لیکن نیند نہیں آ رہی سوچ ماٹو صحابہ دا نیند نہیں آ رہی آپ فرما دیں ابو حریرہ کہ میں پریشان نظر آنا ہے آندھا سونیاں پریشانیاں لگ گئیاں نے آپ فرما دیں آؤ دعوت عبدالرحمن نے دعوتاں کی تھی اپنا دعوت گائیے تے تینوں پریشانیاں کاندیاں لگیاں نے آپ فرما دینے سونیاں میرا خیال ہے میرے تخیلات بڑے لمبے نے کیڑا دن آئے گا محمد دا نظام چپے چپے تے نافذ ہو جائے گا اللہ دا کتاب و سنت دا نظام نافذ ہو جائے گا حضرات سوچ چنگی بنایا کرو آپ فرما دینے عبدالرحمن دیاں دعوتاں ایک پاسے ابو حریرہ تیری سوچ دا مقابلہ نہیں کر سکدیاں حضرات میرے پیغمبر مدینہ طیبہ دے اندر بیٹھے نے مسجد نبوی دے اندر بیٹھے نے میرے بھائی اور صحابہ مسجد نبوی دے اندر بیٹھ کے میرے بھائی ذکر اذکار کر دے اللہ ذوالجلال دے پیغمبر دے نام مراقبہ کر دے اس پوچھ دے دین دیاں گلاں سن دے دین دیاں سوچو بچار بڑیاں اللہ چیزاں ہوں دیاں نے آقا دے یار پروانے بیٹھے ہوئے نے میرے پیغمبر دے چفیرے جم گھٹ ہے میرے بھائی اے صحابہ دا جم کٹائے مسجد نبوی اللہ تے انہوں مدینہ بکھائے آمین کہہ دو اللہ تو انہوں میں مدینہ بکھائے تے مدینہ کیسا قربان جاما بڑا پروانہ بڑی پیاری گل کر دے میرے عزیز صاحب میرے مدینے دے ساتھی میرے بھائی مکے دے ساتھی بہاریں کو جوڑ نے اور اللہ والا بڑی پیاری گل کر دے میرے بھائی آندے نے پڑھئے بیٹھ درود نبی تے سبحان اللہ ادھر روزہ پاگے ادھر ریاض الجنت ادھر مسجد نبوی ایک نماز پڑھئے ایک روایت 50,000 دا ثواب مل دے دوجی روایت ویچ 1,000 دا ثواب مل دے اللہ درود پاک پڑھنی توفیق عطا فرمائے آندے نے پڑھئے بیٹھ درود نبی تے اتنی لذت آوے تے قسم خدا دی نال قلم دے میں تو لکھی نہ جاوے
تن من تے دولت ساری سن محبت دی بات ہے اللہ مدینے وہابایو آدھے نے تن من تے زر دولت ساری اس لذت تو واراں اس لذت دی قیمت پیندی یارو لکھ ہزاراں پار ہون محبت دی بات ہے شاعر کہندہ پار ہون تے مار اڈاری میں شہر مدینے جاواں تے ہجر گمانے ساڑے آسینہ میں ٹھنڈ کلیجے پاواں آقا مسجد نبی دے اندر بیٹھے نے صحابہ دا جم گٹائے ابو بکر عمر عثمان علی بیٹھے ہوئے نے میرے بھائی حضرات توجہ فرمائیں ساتھیو اگے آجو اگے ثواب بھی زیادہ قریبی محبت انشاءاللہ آجو اللہ دی رحمت دا نزول وڈیرے اگے آجو وڈیرے نہ رحمتوں دیا نے چھوٹے پیچھے چلے جاؤ سنت عمل کرانگے رب راضی ہو جائے گا تو میرے برادر دوستو میرے پروانے اللہ پاک دے پیغمبر دے چفیرے انج جم گٹائے جی میں چودھویں رات دا چن چمک رہے تے ستارے ٹمٹما رہے نے علی شیر خدا اٹھے بولو کون اٹھے علی شیر خدا اٹھے حضرات علی نال پیار کریا کرو علی شیر خدا اٹھے میرے بھائی اسد اللہ اٹھے حیدر قرار اٹھے آندے نے سونیا نبی آؤ اگر اجازت ہوئے اپنے دل دی تو انو گلہ سنانیاں چانا اپنے راتے دسنے چانا میرے بھائی علی نال پیار کریا کرو اہل البیت نال پیار کرنا محمد پیار و نشانی ہے اہل البیت نال پیار کرنا اے پیغمبر دے یاراں دی نشانی ہے اے پیغمبر دے وفاداراں دی نشانی ہے علی نال پیار کریا کرو رضی اللہ تعالیٰ عنہ میں تے کہا کرنا میرے بھائیو کڈا سونا لگدا ہے نام علی دا فتوہ نہ لایا کرو کہ حدیث علی دا شان نہیں مندے علی نو اسد اللہ مننیا حیدر قرار مننیا ذوالفقار مننیا نبی دا یار مننیا وفادار مننیا پر مشکل کشا نہیں مندے مشکل کشا کلا اللہ کہن والے بڑی پیاری علی نال بات گئی تھی کڈا سونا لگدا ہے نام علی دا اینا پنگیاں نو آخ میں غلام علی دا آخو رضی اللہ اور مسجد نبی دا تو دیکھ منظر کیویں صف وچ کھڑے ہوئے سن حیدر ابو بکر نظر آمدائے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا اینا لوگاں نو آخ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا آخو رضی اللہ تعالیٰ عنہ حضرات کو سوریا گل سن لا میرے بھائیو آ فرما دینے سونیا ایک میں دو تین گلاں کرنیاں چانیاں اجازت ہوئے تین گل کر لواں مانا کی وڈے دی عزت اجازت منگ رہے نے ادب و لحاظ کر رہے نے آقا دا یار کنہ لحاظ کر دے حضرت عمر وڈیراں دا لحاظ کریا کرو ادب کریا کرو نبی دے یاراں ادب دسے آئے حضرت عمر نبی دے کول گل کر دے ایسا گل کر دے آقا فرما دے عمر اچھی بول کی کہنا ہے عمر اچھی نہیں بول دے محمد دی بے ادبی نہ ہو جائے میرے بھائی ادب تے لحاظ نہ ایسا گلاں کر دینے آندے نے سونے اجازت ہوئے تے میں دل دیاں تین گلاں تواڈے نال کرنیاں نے علی شیر خدا فرما رہے نے فرما علی کر علی شیر خدا کھڑے ہوئے فرما دینے میریاں تین خواہشاں نے کنیاں قصور یودا گرتوان والو کنیاں اللہ پاک فرما دینا رحمت اللہ قریب من المحسنین نیکی ویچ جلدی کرو اللہ نیکا نو بڑا پسند کر دینے حضرات میں قربان علی شیر خدا اٹھ دینے آدھے سونا میرے پہلی شخاص ہے میری پہلی چائس ہے میرا پہلا ماٹو ہے آلو خدمت لزیر
او پرونے آندے رواں میں خدمتاں کردا رواں میں خدمتاں کردا رواں پرونے آندے رواں میں خدمتاں کردا رواں کیونکہ آقا فرماتے نے من کانا یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ جڑا اللہ نال ایمان لیاندا ہے آخرت نوں مندا اپنے پرانے دی عزت کردا ہوئے آقا سونیا میرا دل چاہندا ہے الخدمت للضیف پرانے آندے رون میں خدمتاں کردا رواں اے پرونیاں نوں خدمتاں کرنیاں اللہ قصوریوں تواڈیاں افطاریاں قبول فرمائے آمین اے قبولیت دا ویلا اللہ قبول فرمائے نا اے معمولی بات نہیں ہے گی ابو طلحہ انصاری کو رضی اللہ تعالی اے مہمان نوازی معمولی بات نہیں ہے گی ابو طلحہ دے گھر محمد دا مہمان آیا ہے گھر وچ کھانا تھوڑا ہے عرب دا رواج دی سنت سے صحابیاں دی میزبان تے مہمان رل کے کھانا کھاندے میرے بھائی اے کھانا تھوڑا ہے اے میرے ویرا سن لائی سار تے قربانیاں مہمان نوازیاں اے کھانا تھوڑا ہے آپ گھر والی نو فرما دے اللہ والیے اسا کھانا کھاواں گے تو کھانا کھان دے ٹائم تے بتی بجا دیویں کیونکہ کھانا تھوڑا ہے میں ہاتھ ماراں گا انج ہلاواں گا مہمان کھانا کھائے گا میں کھانا نہیں کھاواں گا مہمان محسوس نہیں ہوئے گا مہمان کھانا کھلاواں گے فرشتے مہمان راضی ہو جائے گا فرشتے رب راضی ہو جائے گا انجی کیتی میرے بھائی مہمان نو کھلایا آپ نہیں کھاتا صبح دا ویلا ہویا ابو طلحہ انصاری مسجد نبوی دے اندر گیا ہے ادھروں جبریل آ گیا فرماندے نے سونیا تیرے صحابی دیاں کارکردگیاں اللہ قرآن بنا چھڑیا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ المفلحون اے احسان کر دینے اپنے نالوں دوجاں نوں بہت ہی ترجیح دیندے نے اے سونے بندے بخیلی تو بچ گئے تے جڑا نفس دی بخیلی تو بچ گیا احسان کرنے والا فلاح تے کامیاب پا گیا اے فلاح ہو گیا حضرت ابراہیم علیہ السلام آکھو علیہ السلام انہاں نوں پوچھن والے پوچھ دینے میرے بھائی اللہ نے انہاں نوں پروٹوکول بڑا دیتا ہے نا اللہ دا قرآن کہندا ہے 5واں سپارہ اللہ فرماتے ہیں وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا ابراہیم اللہ پاک نے یار بنا لیا اے دوست بنا لیا وفادار بنا لیا کیتے فرمایا سلام علی ابراہیم ابراہیم تیرے تے سلام اللہ سلام پیج رہے نے اللہ خلیل کہہ رہے نے تے پوچھن والے پوچھا اے پیغمبر سونیاں تیرے وچ کیڑیاں خوبیاں نے جیڑیاں رحمان پسند آ گئیاں نے حاجی صاحب گل سن والی یہ توجہ فرماؤ افطاری دا ویلا ہو رہا دعا دیاں قبولیتاں میں قربان جاں فرمایا پروانیوں میرے وچ دو ایسیاں خوبیاں نے وہ خوبیاں رب نوں پسند آ گئیاں نے رب نے یار بنا لیا ہے بولو رب نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا سونا خوبیاں کیڑیاں نے فرماندے نے جنہ چر پرونا نہیں ہوندا ابراہیم کھانا ہی نہیں کھاندا ہوں میں کھانا کھلانا اللہ نو پیار ہو گیا ہے تے دوجا میرے وچ وصف کیے میں اللہ دی ہر تقدیر تے راضی میرے بھائی میں اللہ دی ہر تقدیر تے راضی اللہ جی میں آکھیا قصوریا اے روزے رکھ کے میرے بھائی اللہ دی گرمی دی تقدیر تے راضی رو اللہ جنت دے ہموار کر دے گا اور میں اللہ دی میں ہر تقدیر تے راضی اللہ پاک جی میں آکھیا جدو آکھیا میں نانی کی تھی اللہ کے آگوے چے چھالا مار دے سن اے نا ایمان ہے خلیل دا آگوے چے چھالا مار دیتی ہوں اور فرمان دینے جبریل آیا اے بزرگا
آکھیں اگ کھلار دیاں اینا دی سٹ دیاں تینوں بچا لواں پر ابراہیم فرماتے نے پیچھے ہٹ جاؤں آج خلیل تے جلیل دے ڈائریکٹ رابطے ہوئے گڑے نے جے جلیل ساڑن تے راضی خلیل ساڑ جان تے راضی تے کہیں دے کی نے حسبی اللہ پڑھ لو بھائیو حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر ایدہ ترجمہ میرے بھائیو عقیدہ آدھے میں مولا میرا حاضر ناظر قصوریو ابراہیم دا عقیدہ کیوں دوست بنایا آدھے نے مولا میرا حاضر رکھن مارن والا میں پھر کیوں گیراں اگے کراں بیان حوالہ آکھا ڈائریکٹ راب دے جی اللہ دا بندہ ہو جائے امام کہنا فرما دے توکل کر کے دوے من کان للہ کان اللہ لہو جیڑا رب دا ہو جاندہ ہے رب ہو دا ہو جاندہ ہے اللہ پاک فرما دے نے میری ابراہیم میرے تے توکل کیتا ہی میرے نال یاریاں ہمیں کیتے ہی میں اگ دا بھی مالک ہاں میں بارش دا بھی مالک ہاں اور قصوریو رب نال یاری لائیے پھر رب وفاداریاں نال اللہ کریے وفاداریاں نال اللہ پاک لا دیندہ ہے تیریاں وفاداریاں اللہ ٹھیس نہیں جے پہنچاندہ پر میں بارش پا سکتا ہم ہنیری لیا سکتا سا اگر بارش پاندہ لوکاں نے کہنا سی مین آندہ ابراہیم سڑ جاندہ ابراہیم میں تیرے اس ماٹو نو قبول کر لیا ہے مولا میرا حاضر ناظر رکھن مارن والا میں پھر کیوں غیراں اگے کراں بیان حوالہ آوازاں دی ڈائریکٹ کولنا یا نارو کونی بردم و سلامن علی ابراہیم فرمائے ابراہیم میں نو رب کون آکھے او فرمائے ابراہیم آگ جلدی بھی روے ابراہیم نو آکھے بھی کچھ فرمائے میں اللہ دی ہر تقدیر دے راضی اور کہنے والے بڑی پیاری گل کی تھی بھائی او کھائی سکھائی اوکھا شادی گمی ہوئے اللہ دی تقدیر تے راضی رو رب راضی ہو جائے گا آدھن منیے رب دی رضا قصوری صاحب سنو منیے رب دی رضا سب جان دا خدا اللہ تو سوا کوئی پیت جان دا منی رب دی رضا سب جان دا خدا اور نہیں ہو کسے نو پتا کل کی ہونا ہوندہ رہو جو رب نو جے پانا لکھیا پاسے نہیں ہو جانا پامیں بیٹھا کوئی سے آنا ہو جاندی ہے خطا رب مرضی کرندہ بولو مرضی دا مالک کون ہے کوئی پر نہیں مار سکتا رب مرضی کرندہ چاہے بادشاہیاں دیندہ چاہے تختوں سٹیندہ اونو کی پرواہ نہیں کسے نو پتا کل کی ہونا پائے رب کو لوں ڈریے اچھا دم نہ کوئی پریے نہیں چاٹ دا وزا نہیں کسے نو پتا کل فرما تیرے محبوبہ میرا موٹوئے میرا خیال ہے میرا مشورہ ہے میرے تخیلات نے عاجزی ہے میرے سونا خیال میں اللہ خدمت العزت پر انہیں اوندے روان میں خدمتاں کردہ روان تے دوجہ سونیا والصوم بالسیب
گرمی دے لمے لمے دن ہون اے سونیا گرمی دے لمے لمے دن ہون وڈے وڈے دن ہون گرمی زیادہ ہوئے میں روزے دار ہوں سبحان اللہ میں تے حاجی صاحب میں کہہ رہا سا میں سوچ رہا سا علی شیر خدا تیریاں دعاواں منظور ہویاں نے اور تو 1400 سال پہلے خاج کی تھی رب نے سانو پوری کی تھی گرمی دے لمے دن نے اسی روزے رکھ رہے انشاءاللہ روزہ ایمان نال نبدا میرے بھائیو رکھ لے تے نبھا دیتا رب نے اللہ دے نبی سونا تیرے یار دی خواہش روزے اسی رکھ رہے ہیں پر علی دی خواہش پوری ہوئی ہے اللہ سونا سانو علی بہادر دی دلیری نصیب فرما علی دی شجاعت نصیب فرما غل فرما صومو بسیب لمے لمے دن ہوں میں روزے دار ہوں علی دے ہونٹ سک دے ہوں پیاساں برداشت کراں میں بھوکاں برداشت کراں جنی بہت ہی گرمی میں جاؤ کیا ہوں گا رب بہت راضی ہو جائے گا حضرات رمضان کا مہینہ میں بخاری شریف کی رواج پڑھ جا میرے بھائی آقا فرما دینے ذات دخلا رمضان فتحت ابواب الجنہ فتحت ابواب السماء فتحت ابواب الرحمہ وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین جدو رمضان دا مہینہ آ جاندا ہے نا اللہ پاک رحمت دے گیٹ کھول دیندا ہے آسماناں دے گیٹ کھول دیندا ہے رحمت دے دروازے کھول دیندا ہے جہنم دے دروازے بند کر دیندا ہے اے شیطاناں نو جکھڑ دیندا میرے بھائی اللہ پاک دیاں دو مخلوقاں ایک جنت ایک جہنم ہے سن میرے بھائی اے بتاری دا ویلا قریب آ رہا ہے آمین کہندا جا میرے بھائی میں قربان جاواں ایک جنت ایک جہنم میں میرے بھائی ایک دن جھگڑ پیندے نے انہاں دا مکالمہ ہو جاندا ہے یہ جہنم کہندا ہے اور جنت میرا شان زیادہ ہے میرے وچ کروں جیسے دولت مند فرعون جیسے آکڑے بادشاہ میرے جھمان تے شداد ابو جہل جیسے تیرے وچ غریب بڑے میرے وچ چودھری آکڑ خان میرا شان زیادہ ہے تیرا شان تھوڑا ہے تیرے وچ بھوکاں کٹن والے روزے دار متھے کسے ہے میراب اے بھوکے تیرے کول اے غریب تیرے اندر اے رب دے سامنے مقدمہ پیش ہو گیا ہے ریٹ دیر ہوگی اللہ سونیاں اے کہندا میرا شان زیادہ ہے او قصور یا گل سننے والی ہو میں کہنا میرا شان زیادہ ہے آپ فرماندے نے چپ ہو جو فیصلہ میں کرن لگا تو بھی میری مخلوق ہے تو بھی میری مخلوق ہے لیکن گل سن لا اور جہنم تو میرا غضب ہے اور جنت تو میری رحمت ہے اللہ نے فرم میرے عرش دے سامنے لکھیا پاڑ میرے عرش دے تھلے لکھیا کی اِنَّا رحمتی واسعت علی غضبی میری رحمت میرے غضب تے پاری ہے جنت دا شان زیادہ ہے بولو جنت دا شان زیادہ ہے پر رحمت ملدی کنو اِنَّا رحمت اللہ قریب من المحسنین آقا فرماندے نے شبان بیچ خطبہ دیتا میرے بھائی اے دو ہجری دے اندر روزہ فرض ہویا ہے پہلے آقا ایام 20 دے روزے رکھ دے ذوالحجہ دے روزے رکھ دے عاشورہ دے روزے رکھ دے اے سن 2 ہجری دے اندر شبان المعظم دے اندر رمضان دا مہینہ اللہ پاک نے روزے فرض کیتے آپ فرماتے نے پروانیوں قد ازلکم یا ایوہ الناس قد ازلکم شہر عظیم
तुहाडे ते बड़ा अजीम महीना साफगन होने वाला है। अल्लाह इदा कदर दी तौफीक अता फरमाई। फरमाते ने शाहरुल मुबारक, इहदे विच अल्लाह दी रहमत दा नज़ूल हुंदा है, इहदे विच बरकतां, फीहे युज़ादु रिज़्कुल मोमिन, इहदे विच मोमिन दा रिज़्क वध जांदा है। बोलो रिज़्क। एदा कीता तर्जमा मेरे भाई हाजी नसीर साहब ने, मेरा भाई हेडमास्टर साहब, अल्लाह कबूल फरमाए कि सामने खड़े हुए सुनो। फरमाते ने अल्लाह ए मोमिन दा रिज़्क अल्लाह तुहानू मदीना विखाए। हाजी साहब देखे अल्लाह तुहानू भी दिखाए। अफतारी दे टाइम ते सिफारिश होंदे ने, भाई साडे दस्तरखान ते आओ, साडे कोलों रोजा खोलो, रब राजी हो जाएगा। तो सैर या अफतारियां अल्लाह बरकत साहब ने कबूल फरमाए, आमीन। अल्लाह तुहाडे तावन कबूल फरमाए। मोमिन दा रिज़्क ते फिर खुश होना चाहिए ना। ते बाबा फरमाते ने तू आया ते तेरे आया ते खुश होए मोमन सारे। क्यों भी खुश जे ना, खुश जे ना, अल्लाह कबूल हुआ, अल्लाह खुश हो रहा है। ते जेड़े बाहर सीटां पींदे ने वो काम चंगा कर दे, क्या पता जिंदगी दा। बोलो क्या पता है। अल्लाह खुश होने वाले नु खुश करेगा। बोलो खुश होने वाले नु। हाजी साहब वो ना खुश हो, इंज नहीं खुश होना। एक बंदा रोजे नहीं सी रखता, बीफ कसूरी सुन, रोजे नहीं सी रखता बंदा। वो बरकत साहब, हाजी नसीर अहमद साहब, दीगर भाई मोहम्मदी साहब को कहा यार रोजा रख, जिंदगी का की पता है, रोजा रख। उन्हें रोजा रख लिया। उन्हें कहा हाजी साहब मैं तुहाडी मसीत ते आवांगा, जो दुआ करनी है। नबी पाक ने फरमाया अफतारी दे वेले जदों मेरे भी होंठ खुश्क होंदे ने, जदों बंदा रोजा खोलन लग्या दुआ करदा, अल्लाह मोड़दा ही नहीं। मंगो तो अमर आज रात के हर रोज मंगो, ये ते दिन लंघ ही जाने, फिर किस्मत आ। उन्हें कहा मैं रोजा रखे तेरा कि मैं शाम को तेरी मसीत ते आवांगा, दुआ करांगा। आई साहब बड़े खुश, शाम वेले आ गया, गल समझा रही उर्दू मैन जे गल समझा रही, आ गया मसीते, बड़े खुश हुए। कारी साहब जी आ गए। उन्हें कहा हज़रत जी सुनो, मैं तेरे आखे रोजा रखे जी रखे। उन्हें मैं तेरी मन्नी तू मेरी मान, पहला रोजा, दूसरा रोजा सी। उन्हें की मनाना है, उन्हें दुआ कर सवेरे ईद हो जाए। बस एक रोजा रखना सी, एक आखिरी रखना, बेचकार सारे आ गए, सवेरे ईद हो जाए। इस वास्ते सहाबा कहते सारा साल ही रोजे हो जाए। इस वास्ते यार ईद आ ही जानी है, अल्लाह नसीब करे ईद। मैनू बुलबुल की बात याद है बुजुर्गो, गल शार्ट हो रही, कम करिए मेरे भाई। मैनू बुलबुल की गल याद आ रही है, ते बुलबुल है पर गल बड़ी प्यारी की थी। अगर साडे दिल ते गल लग जाए असीं मोमन बन जाइए। बुलबुल है बुलबुल, बाग विच बैठे, बहारा ने मेरे भाई, फ्रूट ने, साए ने, खैमे ने, आलने ने, शाह तो पिछा तो बचा ठाठा बह रहा, फ्रूट खा रहा, ठंडे पानी पी के बैठे। आखिर खजा आ गई। बोलो आखिर, आखिर खजा आ गई। पत्ते गए, फ्रूट गए, शावां गईयां, बुलबुल रोन लग पिया। बुलबुल रोन लग पिया। माली चलदा चलदा जांदा है, पर मैं बुलबुल रोना क्यों है? भाई अगे आ जाओ, पीछे आना, अगे आ जाओ, अगे अल्लाह दी रहमत ज्यादा करीब आ जाओ। अब्दुल कदीर भाई दूरों आए, अल्लाह कबूल फरमाए। बुलबुल रोना क्यों है? उन्हें क्या मैं रोवा क्यों ना? कसूरियों गल सुनने वाली जे दिल ते ला लो, मैं रोवा क्यों ना? मैं बहारा वेखिया ने, हुण खजा आ गई है, मैं रोन लग पिया। माली कहंदा बहार फिर आ जाएगी, परेशान क्यों हो गए? रब दे मौसम ने, ओ मेरे भाईओ कसूरियो, जेड़ी बुलबुल ने गल आखी, उन्हें बहार ते खजा मौसम रब दे ने, आने ही आने ने, आने ही आने ने, बहार आनी है। जदों बहार आए बुलबुल होए कि ना होए। और वीरो किन्ने साथी सन पिछले फिजर रमजान, ईदा दीदा साडे च है सन, अज सारे नजर आउंदे। बोलो क्या पता मेरी तेरी जिंदगी दा भाईओ। ए बाबा फरमांदे ने सदा नहीं बागी बुल बुल बोले ते सदा नहीं बाग बहारा। सदा नहीं मापे, सुन सुन, सदा नहीं मापे हुसन जवानी ते सदा नहीं सोहबत यारा। एक दिन तेनू पैन शिकारी ए बारी दिया हरना ते सदा नहीं बागी सावे तले ते सदा नहीं बागी चरना। इस वास्ते मेरे भाई तू आया ते तेरे आया ते
खुश हो मोमन सारे सत बिस्मिल्ला जी आया अवतारी वाले बेली आए तुम आखो जी आया अल्लाह राजी हो जाएगा मेहमान आखो जी आया ते थोड़े जे अगे हो जाए मेरे भाई जी आया जगह दो आंदे ने सत बिस्मिल्ला जी आया ए रमजान प्यारे ओ तू आया ते तेरे आया होए रोजियां विच इजाफे ओ कर लो सौदा रब अपने नाल लुट लो खूब मुनाफे तू आया ते तेरे आया बदे शैतान ने जान दे तेरा कदर पहचानन वाले ते सब मुरादां पांदे ओ तू आया तेरे आया आया मौज बहारा ते फुल गुलाबी खेड़ पै सोने दिल दियां विच गुलजारा फरमाया सबर ए सबर दा महीना बोलो कांदा महीना सबर दा महीना है कोई लड़े तू नहीं लड़ना इंशाअल्लाह आपा नहीं लड़ना बोलो आपा नहीं लड़ना कोई गाल देवे नहीं गाल देनी कोई धोखा देवे नहीं देना कोई बुरा बोले आखना मेरा रोजा है ऐसे रोजेदारों वाह चल जन्नत के गेट खेल देंदे ने रात दो खुशियां मिलदियां ने रोजेदारां नूं एक खुशी ते उन्हें मिलनी है जदों आप अफतारी करनी है एक खुशी उदों मिलेगी जदों रब दा दीदार होवेगा पर रोजा रखना सबर दा बोलो कहंदा मैनू गल याद है एक जगह ते एक साथी ने गल सुनाई कि जड़ा वाले असी मस्जिद विच गए स्टेशन ते गड्डी खड़ी जरा ख्याल करा जे ये सारे 11 महीने सबर करना आखो इंशाअल्लाह सबर करना है गड्डी खड़ी होना रोजा खोलो असी मसीह ते गए ए फ्रूट पै जनाब पानी पिया सारे बाबा एक बंदे दे विच वड़ गया हालां शरीयत दी खिलाफ दी जिथे जगह मिले बैठ जाओ ओ मुंडा सी कोल प्याला सी उंदे कोल बाबे प्याला मुंडे कोलों फड़ लिया किसे दा हक नहीं खाना बोलो किसे दा बोलो किसे दा कि जी करदे हैं नहीं खाना किसे दा बाबे फड़ ला प्याला मुंडा सियाना ना ते चलो बाबा मुंडे खो लिया बाबा भी खोवे मुंडा भी खोवे मुंडे दसे किसे दा हक नहीं खाना बाबा बख्तोया बाबा भैड़े इरादे वाला बाबे प्याला मुठा कर दिता पुठा कर दिता जे मैं नहीं पीना ते तेनू भी पीन देना वीरो ये मुसलमान दी शान नहीं भाई मैनू मतलब मिले ना मिले मेरे भरा नू दे दे असी कहना रोजा रख के ओनू नहीं देना भावे मैनू ना मिले ये मुसलमानी नहीं उन्हें पुठा कर दिता मिट्टी का प्याला ही मुंडा से चढ़ा गुस्सा उन्हें बाबे दे मथे ते मारा बाबे दा सिर खुल गया उन्हें असी मसीते गए रोला पै गया खुल गया जी खुल गया उन्हें रोजा खुल गया ना वास्ता खुदा जा रोजा नहीं खुला हाले रोजेदार दा सिर खुला है इस वास्ते ऐसा सबर रब नूं मंजूर दो खुशियां रो आगा फरमाउंदे ने अल्लाह दो खुशियां देंदा मोमनां नूं किन्नियां खुशियां एक जदों अवतार करने रगां तर हो जांदियां ने मोमन खुश हो जाता है सुभाव पक्का हो जाता है दूजी जदों जनता नूं जावेगा दीदार रब दा मिलेगा एक खुशी जदों रोजा जदों खोलदा दो खुशियां रोजेदारां हुंदियां नसीब ने ए गल्लां सानू दसियां ने रब दे हबीब ने एक खुशी मुसलमान रोजा जदों खोलदा माह रमजान आया रहमतां ती झूलदा एक खुशी दूजी खुशी जदों आपां जन्नतां नूं जावना मुलाकात रब दी दीदार ओदा पावना गम नहीं तेनू कोई फिकर हो हशर वाले होलदा माह रमजान आया रहमतां ती झूलदा ऐसा रोजा रखांगे अल्लाह जन्नत देगा बोलो अल्लाह जन्नत दे दो शेर ते मेरा सलाम हदीस इंशाअल्लाह कदे दर्श विच मुकम्मल करांगे आंदे ने विच जन्नतां दे अजब नजारे होणगे उथे रहमतां दे चलदे फवारे होणगे
انشاءاللہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے او تے رحمتاں دے چل دے فوارے ہون دے پہلی پوجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سدا رہن والی اوتوں دی جوانی ہوئے گی زیکے مچھی دے لذیذ تے کرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون دے کاندے ون سونے اتھے پھل ہون گے سونے چاندی دیاں ایٹاں دے محل ہون گے لگے ہوئے کزتوری والے بچ گارے ہون دے اتے رحمتاں دے چل دے پوارے ہون دے شکل داڑی مچھ کولوں بے نیاز ہوئے گی حسن نبی یوسف دا داود دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان ہوتے سارے ہون دے وچ جنتاں دے عجب بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ مولا حاضرین ناظرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ ساڑھے جا گنہگار کونی تیرے جا بخشنہار کونی ساڑھے ساراں دے سارے گناہ معاف فرما اللہ جائزے راتے پورے فرما اللہ گرمی دی عدت وچ روز رکھن والا معاف فرما اللہ جنہیں ساتھی آئے نے نیک ارادے لے کے اللہ قبول فرما اللہ جنہ دے والدین چلے گئے معاف فرما ارحمہما کما ربیانی صغیرا اللہ معاف فرما اللہ جنہ دے ماں پہ جوندے جاگ دے اللہ انہ دی خدمت دی توفیق عطا فرما اللہ قیام اللیل شام مسلم مدہ دی توفیق عطا فرما اللہ بیماروں سے تے کاملہ عجلہ عطا فرما اللہ میرے بھائی برک صاحب دیاں جنہ خدمتاں کی اللہ افطاریاں قبول کر کے انہوں پاگ لاگے مال جان چ برکتاں فرما اس ادارے نو کامیاب فرما اللہ تعاون کرن والیاں سکھیاں نو اپنا محبوب بندہ بنا لا اللہ صحیح گنہگار شاکار ساڈیاں جد حاجتاں پوریاں فرما سونے نبی دے شہر مکے تے مدینے دی زیارت نصیب فرما آمین یا رحم الراحمین